مختصر وقت دے اندر میں جناب دی خدمت وچ یہی گل عرض کرنی ہے کہ جڑی جگہ سن بابا جی کھڑا کر کے گئے اتھے دھیان نال کھڑے رہنا ہے، اور وہ مرکز اور مقام اور وہ نقطہ یہ ہے کہ حضور دے نال انواع پیار کرنا ہے، اس طرح پیار کرنا ہے کہ تن کافر ویکھ کے متاثر ہو جاوے، ہل جاوے کہ بھائی یہ اپنے آقا و مولا کے ساتھ کس طرح محبت کرتے ہیں۔ یہ تو صحیح بخاری میں موجود ہے، 1400 صحابہ حضور پر نور شافع یوم النشور صلی اللہ علیہ وسلم کی بارگاہ اقدس کے اندر حالت احرام میں بیٹھے ہوئے ہیں، اور قاضی یاز مالکی علیہ الرحمہ نے لکھا کہ وہ یوں بیٹھے ہوئے ہیں کہ ان علی رؤوسہم الطیر، جس طرح کہ ان کے سروں پر پرندے بیٹھے ہیں۔ حضور کی بزم کا نظم اپنا ہوتا ہے، یہ نہیں کہ جب بھی محفل شریف ہو رہی ہو، حضور کا ذکر ہو رہا ہو تو میں اور آپ اپنے خیالات میں اپنی توجہات میں مصروف ہوں۔ یہ وہ واحد مسئلہ ہے کہ جس میں خیال پر بھی گرفت ہو جاتی ہے۔ امام مالک کے شاگرد ہیں حضرت عبداللہ بن مبارک، سرخیل صوفیاء ہیں، اور جب سبق بھی پڑھتے تھے ساتھ جہاد بھی کرتے تھے۔ وہ کہتے ہیں کہ میں نے امام مالک کی خدمت میں بیٹھا ہوا تھا تو فتغیر لونہ، آپ دا رنگ مبارک تبدیل ہو رہا سی، تریلیاں پہ رہی سن، پر ساڑھے چتنی ہمت نہیں سی کہ اسی پوچھ سکیے کہ حضور کی ہویا۔ فلما فرغ من المجلس، آپ درس حدیث دے کے فارغ ہوئے تھے، میں عرض کی تو حضور اج اسی ویکھیا کہ آپ دا چہرہ مبارک کو زرد ہو رہا ہے اور حالت متغیر ہو رہی ہے، تو آپ نے فرمایا کہ میری کنڈ تو قمیض چکو، اور امام مالک کو ون کے جدوں بھی حضور پر نور صلی اللہ علیہ وسلم دا ذکر آندہ سی تے ینحنی، استاد صاحب فرمایا کردے سن اے ینحنی دا معنی ہے کہ از حد جھک جانا، رکوع دے قریب انج ہو کے جدوں بھی حضور دا ذکر آندہ سی وہ انج کر کے جھک جاندے سن۔ لیکن فیصعب ذالک علی جلسائی، سجے کھبے بہن والے نوں بسا اوقات اداواں سمجھ نہیں آتیاں، دیوانے کو دیوانہ ہی سمجھتا ہے نا۔ وہ ایک فقیر آدمی تھے، ان کے پاس کوئی گیا، اس نے کہا حضور میرے واسطے دعا کرو، تو آپ نے جھولی چک کے دعا منگی، فرمایا اللہ کرے تو حضور دی محبت جلا ہو جائے، تے نہ انہوں فقیر رہیں دے تے نہ ان تے کائنات دا سب تو مقبول ترین امیر تے پیر ہوئے جڑا کہندہ ہے جناب تسی میرے آستانے تے آندے رہو گے، تہاڈی دنیا بھی چنگی ہو جائے گی، آخرت بھی چنگی ہو جائے گی۔ تو انہوں نے کہا اللہ کرے تو حضور دی محبت جلا ہو جائے۔ انہوں نے کہا جی ایک انج دی دعا دیتی نے، فرمایا جلیا جدوں تو حضور دی محبت پاگل ہو جائیں گا نا، پھر تینوں نہیں دسنا پائے گا کہ میں عاشق رسول ہاں، پھر جگ کہے گا کہ اے عاشق رسول ہے۔ چلو حضور دے نال محبت انج ہوندی ہے کہ میں مجمع دیکھ رہا سا، تھے سامنے ایک بزرگ بیٹھن، حضور دا ذکر آ رہا سی، وہ جھوم رہے سن اس طرح کر کے، اے محبت ہوندی ہے کہ تن غیر مسلم ویکھ کے حیران ہو جائے بھائی یہ کون ہے، کس طرح دے غلام ہیں حضور دے۔ تو امام مالک رحمۃ اللہ تعالی علیہ آزاد جھک جاتے ہیں۔ وَيَصُبَ ذَلِكَ عَلَى جُلَسَائِهِ، جنہوں نے نہیں سی پتہ انہوں نے گل بڑی گراں گزر دی سی۔ فَقِيلَ لَهُ يَوْمًا فِي ذَلِكَ، تے آپ نو کسی نے ہاتھ بن کے عرض کی تو حضور کی آپ بڑے نفیس ترین آدمی سن، آج دے کوئی 50-60 ملک ریاض ایک پاسے تے کلے امام مالک ایک پاسے، تے 40 سال آپ مدینہ منورہ دے اندر رہے، اور 7 کلومیٹر دے دائرے دے اندر آپ نے ایک مرتبہ بھی قضائے حاجت نہیں کیتی، ایک مرتبہ بھی قضائے حاجت نہ کیتی۔ یہ اے ساڑھے بابے نے جڑا کہندہ ہے نا کہ بابے تے شاہی کوئی نہیں، انہوں سمجھ ہی نہیں آئی کہ بابے ہوندے کی ہے، اے ساڑھے بابے نے۔ تے اسی بھی دسیا ہی نہیں کہ ساڑھے بزرگ کون ہیں، سارے نے اپنا آپ منوایا۔ ایک بابا جی آئیں جنہوں نے اپنے اسلاف دی تاریخ حضور دی امت دے سامنے رکھی ہوئے، بھائی چلے تواڈے وڈے ہو نہیں ہیں، تواڈے وڈے علامہ فضل حق خیر آبادی ہیں، تواڈے وڈے حضور پیر سید کفایت علی شاہ کافی ہیں، اے ساڑھے بابا جی نے دسیا کہ اے تواڈے وڈے نے جناب۔ تے انہوں نے کیا جناب ایک ہی ہویا، آپ نے فرمایا کہ واللہ لو رأیتم ما رأیت لما انکرتم علی ما ترون، فرمایا خدا دی قسم جو میں ویکھدا تسی ویکھو، تسی بھی انج کریا کرو، انج کریا کرو۔ انہوں نے کہا جی تسی کی ویکھ دے ہو؟
آپ نے فرمایا تقریباً 3 سال تے ہو گئے کہ کوئی رات ایسی نہیں لنگی جس رات میں نے امام الانبیاء دی زیارت نہ ہوئی ہوئے. اے زیارتاں کیوں ہوئی ہیں؟ خالی پڑھن پڑھان نال نہیں. ہو جملہ ایک وڈا کہہ چھڑے آپ نے، فرمایا حضور دی گستاخی ہو جائے تو انج نہیں ہو سکتا کہ یا حضور دی امت زندہ رہے گی یا حضور دا گستاخ زندہ رہے گا. امام مالک جڑی گل دس کے گئے سن بابا جی اتھے کھڑا کر کے گئے. آج کسی نو اپنی دیواراں عزیز ہیں، کسی نو اپنی عبادت گاہاں عزیز ہیں، کسی نو اپنا سسٹم عزیز ہے. بابا جی نے کیا نہیں بھائی ساری کائنات سارے جہان غرق ہو جاون، حضور دی عزت دے مقابلے چ انہاں دی کوئی حیثیت نہیں ہے جناب. اور انشاءاللہ اے تے ساڈا ایمان ہے کہ ساڈے استاذ گرامی دی زبان اقدس دے اندر جڑے جڑے جملے نکلے اللہ نے انہوں نے پورا کیتا ہے. اور کیونکہ اپنی ذات واسطے نہیں نکلے، حضور دی عزت واسطے. یہ تے پھر مالکان دی شان ہے. حضور نے خود ارشاد فرمایا کچھ لوگ ایسے ہوتے ہیں کہ ان کے بال بکھرے ہوئے تھے، ان کے کپڑے پھٹے ہوئے ہوتے اور ان کی حالت لوگوں پر مخفی ہوتی ہے، کوئی ان کو سمجھ نہیں سکتا، لیکن ان کی شان اللہ کی بارگاہ میں یہ ہوتی ہے کہ اگر وہ اللہ کی ذات کی بارگاہ میں قسم اٹھا لے اللہ اپنی تقدیر بدل دیتا ہے، لیکن ان کی قسم کو پورا فرما دیتا ہے. تے بابا جی کہہ کے گئے انہوں نے بھی رونا ہے تے انہوں دیاں نسلوں نے بھی رونا ہے. تسی ویکھیا ایک چرسی جڑا اٹک دی جیل دے اندر بھی رو رہا ہے. تے اے تے جناب اے تے انج ہونا ہی سی. پنجابی چ کہندے کوئی گڈیاں دے وہیل ہوندے تے نہ بابے نو ستاندے نہ اج انج ذلیل ہوندے. تاجدار ختم نبوت جناب خودکشی کرنا حل نہیں نے. خودکشیاں ہو رہی ہیں جناب، بل زیادہ آگئے. خودکشی کرنا حل کوئی نہیں نے. حل ہی کوئی ہے کہ تانوں حضور دی عزت تے پہرا دینا پائے گا. انہاں دے خلاف جنہ مرضی احتجاج کر لو، انہاں دے کان دے اتے جوں بھی نہیں رینگ دی. اور ویکھ لو جڑا کہندا ہے کہ میں قاضی فائز عیسیٰ ہاں، وہ کہندا جناب جہاد کرو، جناب اقلیتاں دے حق وچ تسی جہاد کرو، یعنی ناموس رسالت واسطے جہاد نہیں کرنا، انہاں واسطے جہاد کرو. اصل گل ہے حضور تسی بابا جی دے ہمسائے ہو، گل جٹکی ہے وے نے. کسی نو کسی دے اوتے مان ہوندا ہے تو انہوں کام کہندا ہے کہ بھائیا تو میرا کام کر لے، پتہ ہوندا ہے کہ انہیں انکار نہیں کرنا. تے اے بابا جی نے جڑا ختم نبوت دا ہوکا پھریا تے نال ناموس رسالت دے اوتے پہرا دیتا. رسول اللہ نو مان سی نا کہ انہیں اے نہیں کہنا کہ میں بیمار ہاں. تے کسی دا کوئی لگدا ہوئے تو انہوں کچھ کہندا تو میرا کام کرنا. ان جنہ دے مقدر ختم نبوت دی خدمت نہیں ہے، ناموس رسالت دا کام نہیں ہے، وہ لبیک علیہ دے گاٹے لگن دی لوڑ کوئی نہیں ہے. ذرہ عشق نبی از حق طلب، سوز صدیق و علی از حق طلب. جاؤ جا کے اپنی ماں کو پوچھو امی جی مسئلہ کی ہے کہ میں حضور دی عزت تے بول نہیں سکتا، کیونکہ فیصلہ تے حضرت مولا کائنات دے گئے. قیامت تک حضور دی عزت تے وہی بولے گا جدی ماں بڑی تگڑی ہوئے گی، جدی ماں نے سجے کبے منہ نہیں ماریا ہوئے گا، او وڈا ہو کے حضور دی عزت تے گال کرے گا. جے تسی گھاری چوں نکل کے آگئے ہو تے جا کے رات نو اپنی ماں دے پیر چمنا، اپنے پیو نو سلام پیش کرنا. کوئی نیکی ایسی سی کہ انہوں نے تو انہوں اپنی گود اچ رکھ کے میں صدقے یا رسول اللہ دیاں لوریاں دیتیاں. آج تسی آ کے بابا جی دی محفل دے اندر حضور دے نعرے لا رہے ہو جناب. رسول اللہ لبیک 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 یا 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 رسول. جے تسی چاہندے ہو کہ حضور خوش ہو جاون بس تسی حضور دی ختم نبوت تے پہرا دیو. 1900 تو لے کے تے 1938 تک بڑے بڑے پیر سن جناب، تے بڑے بڑے شیوخ حدیث سن، تے بڑے بڑے مصنف سن، تے بڑے بڑے مؤلف سن. پر جدھر جائیے 1900 تو لے کے 1936-38 تک کسی اور دا نا نہیں لفظا. اج بھی 2023 دے اندر جدوں 5 اگست آیا کسی اور دا نعرہ نہیں لگیا. پیر مہر علی شاہ دا نعرہ کیوں لگیا؟
اصل گل ہے کہ انہوں نے کہا نکل کر خانقاہوں سے ادا کر رسم شبیری. انہوں نے کہا نہیں بھائی حضور دی عزت تے حملہ ہو گیا تے میں ان اندر بیٹھ کے اپنا مسئلہ سدھا کردا رہا. فرمایا کم از کم مہر علی کو لو تہین دی بغیرت فقیری نہیں ہو سکتی. بس ایک سیکنڈ ایک یا 2 3 4 5 سیکنڈ وچ فیصلہ کرنا ہوندا ہے کہ اسی جانا کدھر ہے. بس جدوں بابا جی نے فیصلہ کر چھڈیا کہ فیض آباد جانا ہے, میں آج بھی فیض آباد پل دے اوتے کھڑا ہو کے گڈی چ اتر کے تو اس رستے نو تے اس مٹی نو سلام پیش کر کے آیا جتھے بابا جی نے بہ کے تے پوری دنیا دے جڑے غیرت مند مسلمان سن انہاں دا قبلہ سیدھا کر چھڈیا. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک. اور اے تسی بھی سنے, اور میں حضرت بری امام سرکار آپ امام موسیٰ کاظم دی اولادی چنوتے بھی جا کے سلام پیش کر کے آیا, کیونکہ بابا جی فرمایا کر دے سن جدوں بھائی شیلنگ ادھر ادھر ہونا شروع ہو گئی تے بس پھر اپنے پرنور ہاتھ دے نال لوگ تے کہندے نا جی بابا جی دی کیا بات ہے. میں کہنا بابا جی دی جڑی وہیل چیئر ہے او دی بھی کیا بات ہے. اے تے فیصلے قیامت والے دن ہونے نے جناب. ایک پاسے کھوتے اے جڑا گھوڑا ہے نا جی جڑا میدان جہاد وچ جاندا ہے, اے جڑے انہاں نے بن کے رکھے نے انہاں دی گل نہیں کر رہا. گھوڑا بھی وہی کام آئے گا جڑا میدان جہاد وچ نکلیا ہے نا جناب. انہاں گھوڑیاں دا کی فائدہ جڑے اپنے سسٹم بچان واسطے تے نکل گئے. بھائی 9 مئی نو کی ہو گیا, ساری دنیا تکلیف ہو گئی تے جدوں حضور دی عزت تے حملہ ہویا, حضور دی ختم نبوت دے قانون دے اندر ترمیم ہوئی اور جامع مسجد رحمت للعالمین دے اندر حالت روزہ دے اندر 38 لوگوں نو شہید کیتا گیا. فیض آباد دے اندر ساڑھے لوگ شہید ہوئے, ایم اے او کالج تو وزیر آباد جاندے ساڑھے لوگ شہید ہوئے, اور پھر حویلیاں دے اندر حضور دے میلاد دے جلوس دے اندر سیدھیاں گولیاں ماریاں گئیاں تے انہاں دے گھوڑے حرکت وچ نہ آئے, انہاں دیاں بندوقاں حرکت وچ نہیں آئیاں. اے بغیرت جج انہاں دے قلم حرکت وچ نہ آئے. اصل گل ہے مالک چاہندے ہی نہیں کہ کمینے میری عزت واسطے گل کرن. جی میں کھوتے دی قربانی نہیں ہوندی, جی میں سور دی قربانی نہیں ہوندی, جی میں حرام ڈنگر دی قربانی نہیں ہوندی, اے میں 2 نمبر خون دی بھی قربانی ناموس رسالت واسطے نہیں لگتی. اگر غازی محمد صہیب کو چنا گیا ہے تو خون صاف سینہ تائیں چڑیا گیا نا. دب کے نعرہ لاؤ, ڈردے بیٹھے ہو تھوڑی کانڈ ننگی ہے. لبیک لبیک یا رسول اللہ لبیک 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 اور لبیک. اسی تے گھنٹے بعد ٹر جانا نا, تسی اپنے مقدر تے ناز کرو کہ بھائی اس پنڈ دے اندر اس جنگل دے اندر منگل لگیا ہے. آخر پھر کوئی گل ہے نا جناب. اے ہون کوئی سوچ دے رہن گے بھائی اسی تے سازش بھی کیتی پھر بھی پروگرام ہو گیا, اسی انج بھی کیتا پھر بھی پروگرام ہو گیا, اسی انج کیتا پھر بھی پروگرام ہو گیا. کچھ نہیں ہوندا. بس ساڈے بابا جی کہہ گئے مالک تگڑے ہون کن تے نہیں نہ لگن دیندے. پھر ورنہ لوگ شہرن دے اندر اتنا نہیں کٹھے ہوندے جتنا تسی پنڈ دے اندر کٹھے ہوئے ہو. بس تگڑے ہو کے رہنے, بس ڈرن ڈرن دی لوڑ کوئی نہیں. جیڑی رات حضور نے حضرت مولا کائنات نو نصیحت فرمائی, 3 نصیحتاں فرمائیاں. فرمایا یا علی کن غجورا, یا علی کن شجاع, یا علی کن سخیہ. فرمایا علی سخی بن کے رہنا ہے, بہادر بن کے رہنا ہے, تے غیرت مند بن کے رہنا ہے. غیرت بڑی چیز ہے جہان تگو دو میں, پہناتی ہے درویش کو تاج سرے دارا. تے حضور دی عزت تے گل کرنی ہے تے ڈٹ کے پیار کرنا. ربیع الاول شریف آ رہا ہے جی, کتھے لکھیا ہے میلاد شریف کرنا چاہیے؟ کہنا ساڈی قسمت وچ لکھیا ہے جی. جڑے صحابہ بخاری شریف صفحہ نمبر 448 دے ہوتے حدیث ہے کہ حضور جب تھوکنے کا ارادہ فرماتے یا آقا علیہ السلام جب اپنے منہ مبارک کا فیض مبارک زمین کے سپرد کرنے کا ارادہ فرماتے تو صحابہ نے کبھی آپ کا تھوک مبارک زمین پر نہیں آنے دیا, بلکہ اپنے ہاتھوں پر لے کر اپنے چہروں پر مل لیتے تھے. تے جڑے تھوک مبارک چہرے تے ملدے سن وہ نام تے انگوٹھے نہیں چمدے ہونگے.
जिन्हों ने जाना कुर्बान कर छड़िया उन्होंने मिलाद शरीफ के उत्ते बिरयानी नहीं तकसीम की होनी। आला हज़रत फरमाते ने तेरा मुकद्दर तू दलीला मंगदा है और ये मेरा मशरब है कि दिलम कुर्बानत ए दूधे चरागे महफिले मौलिद। फरमाया जेड़ी मोमबत्ती दे अंदरों या जेड़े चराग दे अंदरों धुआं निकलता है ना ओ मोमबत्ती ओ लाइट हुजूर दी महफिल ही जल्दी है। फरमाया उस धुएं दे उत्ते मैं अपना दिल कुर्बान कर रहा हूं। ते दिल भी वही है जिदे अंदर दिल लोथड़े का नाम नहीं है, कुत्तियों कोल भी है, ये हाथियों कोल भी है, डंगरा कोल भी है। आला हज़रत फरमाते वही आंख जो उनका मुंह तके और वही लब के महव हो नात के, वही सर जो उनके लिए झुके। नून लीग के लिए नहीं, पीपल्स पार्टी के लिए नहीं, पीटीआई के लिए नहीं, वही सर जो उनके लिए झुके, वही दिल जो उन पे निसार है। इस वास्ते खुदकुशी करन दे नाल कुछ नहीं होना, भावें अद्धा पाकिस्तान कर जाए, इन्हां बेगैरतां नूं फर्क नहीं पैना ने, ना इन्हां ने बिजली कटानी है। जे निकलना ने तो हुजूर दे निजाम वास्ते निकलो, तो फिर वेखना इंशाअल्लाह खैर ही खैर हो जाएगी। और हुजूर दी खत्म नबूवत ते जड़ा बंदा भी आप पीर तुसी किताब पढ़ो तो पीर मेहर अली शाह साहब दे बारे मुअर्रिखीन ने लिखिया जदों आप लाहौर पहुंचे तो सिर्फ 59 उलमा ने आप दे इस्तकबाल किया, बाकी किथे सन? जिन्हें 59 ने आप दे इस्तकबाल किया, अज तारीख के अंदर भी सिर्फ उन्हां दा ही जिक्र है। तो इसी तरह जेड़े तारीख लब्बैक या रसूल अल्लाह दे नाल खड़े हो जाएंगे, तारीख के अंदर उन्हां दा ही जिक्र होएगा। लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक लब्बैक लब्बैक। आपने फरमाया कि मेरी कान तो कपड़ा चुक, हजरत अब्दुल्ला बिन मुबारक ने कपड़ा चुकिया तो फलदगा तू अकरब 16 मर्रतन 16 मरतबा आपनु बिच्छू ने डंग मारिया सी। पिंडां ते बंदे हो, तुहानू पता है जेड़ा बिच्छू दा डंग होंदा है सप नालों भी ज्यादा जहरीला होंदा है। तो उन्होंने कहा हुजूर 16 मरतबा इन्हें डंग मारिया, तुसी दसिया क्यों नहीं? जान बचाना फर्ज है। आपने फरमाया हाँ हाँ मुझे पता है ये फर्ज है जान बचाना, लेकिन मा सबर तू इजलालन इल्ला ली हदीसी रसूलिल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। फरमाया मैंने हदीस पढ़ाते हुए और हदीस का दर्स देते हुए एक मर्तबा भी चूं चा नहीं की, दाएं बाएं नहीं देखा। क्यों कि अगर जान बचाना फर्ज है तो उनके नाम पर जान को फिदा करना भी तो फर्ज है। लब्बैक लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक। किसी को लो पूछण दी लोड़ नहीं भाई किथे महफिल करनी है तो तुसी इजाजत दियो। ये पाकिस्तान किसी दे प्यो दा नहीं है, लब्बैक या रसूल अल्लाह वाले दा जनाब। और आज तुसी ये कर लिया इतना बड़ा प्रोग्राम, ये रेफरेंडम है। अगर ये साडे वोट चोरी ना करन, साडे डब्बे चोरी ना करन तो एसपीपी चो अल्लाह दे फजलो करम नाल तहरीक लब्बैक दी सीट निकलती है। इतना बड़ा रेफरेंडम है, लेकिन आंख वाला तेरी जोबन का नजारा देखे, दीदा कूर को क्या नजर आए, क्या देखे। सुभान अल्लाह। अल्लाह ताला तुहानू जी सलामत रखे। ए जेड़े जज्बात हैं इन्हां दी ते फिर बारगाह रिसालत दे अंदर भी कदर है ना जनाब, इन्हां दी कदर है ना जज्बात दी। और जो कह रहे हैं उहदे ते भी गौर करो, तुसी खैर हो जाएगी इंशाअल्लाह। तो एन डट के रहना है। तो हुण तुसी नारा लाओ, उस्ताज़े गिरामी दा बयान शुरू हो जाएगा तो नारा भाई दबा के लाना है, ताजदारे खत्म नबूवत। लब्बैक लब्बैक या रसूल अल्लाह। बैठ के ते साउंड वाला नहीं, असी कल्ले लाना है जी, रल मिल के कहने कहने लाना है जी नारा, हाथ ना खड़ा करें। लब्बैक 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 या रसूल अल्लाह, लब्बैक। उस्ताद जी तुहाडे हुंदे है की गल लब्बैक लब्बैक या रसूल अल्लाह, लब्बैक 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 लब्बैक